ذوالجلال فرماندے نے لائبن و لاہون کھیل تماشا ہی ہے، کھیل دیا دن گزر گیا، رات پہ گئی تے پھر دن چڑھ پیا۔ وَلَّهْوٌ وَزِينَةٌ وَتَفَاخُرٌ بَيْنَكُمْ وَتَكَاثُرٌ فِي الْأَمْوَالِ وَالْأَوْلَادِ۔ ذرا کو سیانا ہویا وڈیرا ہو گیا، وہ 12-15 سال جوانی دے لاگے پہنچے ہے تے پھر اے دے ناز، پھر اے دے نخرے، پھر ڈنگے سدھے چیر کڈے گا، پھر جناب کدی کوئی نخرا کدی کوئی نخرا، اللہ اللہ، پھر زینت دنیا دی، زینت دنیا دیاں چیزاں، وزینت وتفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد۔ پھر ذرا سیانا، اس تو ذرا سیانا ہو گیا تے ہن جناب نو مال کمان دی پہ گئی ہے، ایک دوسرے تے فخر، تو دیہڑی اینی لانا تے میں اینی دیہڑی لال، تو مر کے 1000 کمانا تے میں دیہڑی دا 5000 کما لینا وا، تو دیہڑی دا 5000 کمانا، میں ایک دن دا 50000 کما لینا، ایک دوسرے تے فخر، اللہ اللہ، وتفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد۔ میرا مال اینا، میرے بچے اینے نے، میری اولاد اینی ہے، اینا چیزاں تے ایک دوسرے نال اے مقابلہ بازی کر دے پیا تے ایدا نامی زندگی اسی سمجھ بیٹھے ہیں۔ میرے بھائی میرے برادر، اصل زندگی اللہ ذوالجلال دے دربار وچ جیڑے نیک اعمال کم آ جانے نے، اور ایک جگہ نا قرآن نے انج اعلان فرمایا، المال والبنون، المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا۔ تو اللہ ذوالجلال والاکرام قرآن پاک دے اندر اعلان فرما رہا ہے، او دنیا دی ہرس نہ نری رکھو، دنیا دا طمع نہ رکھیا کرو، دنیا دی ہوس وچ بندہ پہ جائے، پھر حلال دی پرواہ نہیں تے حرام دی پرواہ نہیں، پھر بندہ جویں جویں عمر ودی جاندی ہے نا، ایک حدیث پاک دے اندر میں پڑھے ہے، میرے تے تواڈے پیر و مرشد آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ نے فرمایا 2 چیزاں دی محبت، کنیاں چیزاں؟ 2 چیزاں دی محبت بڈھے بندے دے دل نو بھی جوان رکھ دیا۔ کنیاں چیزاں؟ 2 چیزاں دی محبت۔ نمبر 1، میری عمر ود جائے، جنی بھی عمر ہو جائے، اے دے سامنے ہتھی کئی جنازے ٹورے نے، یاراں دے، سجناں دے، ساتھیاں دے، بیلیاں دے، تھیاں دے، پتراں دے، بہناں دے، پراواں دے، کئی جنازے اٹھائے نے، تے آپ اپنے آپ نو یہی سمجھدا میں اجے ایتھے ہی ہاں، اجے میری خیر ہے، او فلانا بیمار سی فوت ہو گیا، میں چنگا بھلا ماں، اونوں شوگر سی تے فوت ہو گیا، میں چنگا بھلا ماں، اونوں جناب بی پی دا مسئلہ سی فوت ہو گیا تے میں چنگا بھلا ماں۔ اے شاب بندے بڈھے بابے نو بھی جوان رکھ دی، امیداں لمبیاں امیداں، تے اے پتہ ہی نہیں ایتھوں اٹھنا بھی نصیب ہونا ہے کہ نہیں۔
نمبر ایک لمبی عمر دیاں امیداں لا کے بیٹھا ہے میں اجے اتھے ہی ہاں تے نمبر دو دنیا دے مال دی محبت جویں جویں بندہ بڈھا ہوندا جاندا ہے نا مال دی ہوس ودی جاندی دولت دی ہوس ودی ادھروں بھی کٹھا کر لو ادھروں بھی کٹھا کر لو منڈیاں دے کام آئے گا پتراں دے کام آئے گا دھیاں دے کام آئے گا مکان بنا لو کوٹھی بنا لو کوئی دو چار کارخانے اور لا لو ایک فیکٹری اور لا لو بالاں دے کام آئے گی او تے کام بالاں دے آئے گی تے جویں دا پیسہ لا کے بنان دیا کام اونا دے آئے گی حساب تینوں دینا پینا نہیں نا حلال حرام دی تمیز کردہ تے سمجھنا ہے کہ میرا حق ہے میں کماواں جویں دا پیسہ ہونا چاہیے انہاں نوں تے فائدہ ہوئے گا پتراں تیاں نوں برادری نوں رشتہ داراں انہاں نوں تے فائدہ ہوئے گا پر حساب کتاب سانوں دینا پینا دعا کریا کر اللہ رزق حلال کمان دی توفیق عطا فرما دے دنیا دی ہرس تے دنیا دا لالچ تے دنیا دا طمع اللہ ادھے کولوں محفوظ فرما لے اور قرآن نے نا ایک جگہ اور اعلان فرمایا اللہ فرماندے نے والا تجدنہم احرص الناس علی حیات ومن الذین اشرکوا یود احدہم لو یعمر 100 سال دا بھی بابا ہو جائے تے مرن نو دل کیوں جی کردہ ہے کسے جیڑا آندہ ہے نا میں اینا اکے آواں ستے آواں موت کیوں نہیں ہوندی اے اتوں ہی آندہ ہے مرن نو جی مرن نو نہیں کسے دا دل کردہ اللہ ایتھے نا رب العالمین نے یہودیاں دا تذکرہ پچھلے مقامات تے فرمایا تے نال قرآن نے ایک اعلان فرما ذرا غور کرے آجے اللہ ذوالجلال فرماندے نے کل ان کانت لکم الدار الآخرۃ عند اللہ خالصۃ من دون الناس فتمنوا الموت ان کنتم صادقین اے یہودیاں دا دعویٰ ہون بھی اے پہلا بھی سی یہودیاں دا دعویٰ اے وے کہ عذاب تے پہنچو مسلماناں نو ہونا اسی تے اللہ دے بیٹے ہیں استغفر اللہ اول تے اساں جہنم چ جانا ہی نہیں تے جے گئے بھی تے رب نے کو سیکا سوکا لا کے سانو تے کڑ چھڑنا ہے اصل تساں جہنم دے اندر جانا ہے اللہم لا تجعلنا منہم اللہ سانو سارے آنو جہنم دی تتی ہوا تو بھی بچا کے رکھے اللہ ذوالجلال فرماندے نے ہن قرآن نے کہا یہودیو اگر تسی اپنے دعوے چ سچے ہو کہ جنت ہے ہی ساڈا تے پھر جس بندے نو اے پتہ ہے کہ میرے اعمال اننے اچھے نے اننے بہترین نے اننے اعلیٰ ترین نے جو پھر موت دی تمنا کرے مرے تاکہ انہوں چھیتی جنت لبے دنیا تے سارا دکھان دا گھر ہے اللہ ذوالجلال فرماندے نے کل ان کانت لکم الدار الآخرۃ عند اللہ خالصۃ من دون الناس جے اپنے دعوے چ سچے ہو نا فتمنوا الموت ان کنتم صادقین اگر اپنے دعوے چ سچے ہو تے کرو ہاں دعا بھی اللہ تو انو موت دے دے وے فتمنوا الموت ان کنتم صادقین تے نال رب العالمین نے آپ ہی اعلان فرما دیتا ہے وَلَن يَتَمَنَّوْهُ أَبَدًا بِمَا قَدَّمَتْ أَيْدِيهِمْ
یہ کدی بھی موت دی تمنا نہیں کرنگے، کدی بھی موت دی آرزو نہیں کرنگے۔ کیوں نہیں کرنگے؟ بما قدمت ایدیہم، انہاں نو اپنیاں کرتوتاں دا پتہ ہے، پتہ ہے انہوں بما قد جو اساں اگے بھیجیا، یعنی جو اساں کام کیتے نے، نیکیاں کیتیاں نے کہ برائیاں کیتیاں نے، اللہ دیاں فرما برداریاں کیتیاں نے کہ مالک دیاں نافرمانیاں کیتیاں نے، کدی نہیں یہ موت دی تمنا کرنگے۔ جس طرح نجران دے عیسائی نبی علیہ السلام دے کول آئے نا تے حضور علیہ السلام فرماندے نے آؤ ساڑے نہ مبالہ کر لو، تسی اپنے بچے لے کے آؤ، بیویاں لے کے آؤ، اسی اپنے بچے تے بیویاں لے کے آنے ہیں تے رب کو دعا کرنے ہیں، جیڑا سچا ہوئے گا او جیڑا حق تے ہوئے گا تے جیڑا جھوٹا تے باطل تے ہوئے گا وہ مر جائے گا، تباہ ہو جائے گا۔ یہودیاں دا جڑا بڑا پادری سی نا اپنے ساتھیاں نو کہن لگا ایس کھیڑے نہ پہ آجے، اے نہ کام کرے آجے، تباہ ہو جاؤ گے، برباد ہو جاؤ گے۔ پتہ سی کہ مصطفیٰ اللہ دے سچے تے آخری نبی نے، کہن لگا نہ غلطی کرے آجے۔ اسی طرح یہودیاں نو بعض مفسرین نے لکھیا ہے کہ اس آیا مبارکہ دے اندر مبالے دا چیلنج ہے، موت دی دعا کرو ہاں تے جے تسی سچے ہو تو انہوں اینا ہی یقین ہے کہ اسی جنتی ہاں تے جنت دے حقدار ہاں تے دعا کرو مرو تاکہ تو انہوں جنت چھیتی لبے۔ پر یہود جویں اونا عیسائیاں نے دعا نہیں کیتی، ایویں یہودیاں نے بھی اے دعا کیتی۔ اور حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ اگر اس موقع تے یہودی موت دی تمنا کر لیندے، جویں قرآن نے آکھے فتمنوا الموت، موت دی تمنا کرو، آرزو کرو، دعا کرو، اور اگر یہودی اے موت دی دعا کر دیندے تے روئے زمین تے ایک یہودی بھی نہیں سی بچنا، سارے ہی مر جانے سن۔ قرآن ایڈا سچا ہے، قرآن بھی سچا ہے تے آمینہ دا لال بھی نہ، قرآن دی آیات اندر کوئی شک و شبہ دی گنجائش ہے، اور نہ میرے پاک پیغمبر علیہ السلام آپ دی زبان نبوت دے اندر کوئی شک و شبہ دی گنجائش ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے والا ایتھے ہن دنیا دی ہرس تے دنیا دے تمے دا ذکر ہے۔ اللہ فرماندے نے والا تجدنہم احرص الناس علی حیات ومن الذین اشرکوا یود احدہم لو یعمر الف سنۃ وما هو بمزحزحہ من العذاب ان یعمر واللہ بصیر بما یعملون۔ محبوب انہوں دنیا دی زندگی دے مسئلے اندر بڑا ہی حریص پاؤ گے، بڑا ہی انہوں حریص پاؤ گے۔ ہرس دا معنی ہوتا ہے او بھی شے لب جائے، او بھی لب جائے، او بھی لب جائے، حلال آ جائے، حرام بس میرے کول ہونا چاہیے۔ اے ہرس اللہ ذوالجلال فرماندے نے وَمِنَ الَّذِينَ أَشْرَكُوا، تے او لوگ جنہاں نے اللہ نہ شرک کیتا ہے، یا ود احدہم لو یعمر الف سنۃ، اونا دی حوث ایوے ہرس ایوے کہ اونا دی زندگی 1000 سال ہو جائے۔ کنے سال؟ 1000 سال اونا دی زندگی ہو جائے تے اللہ فرماندے نے 1000 سال تو بعد نہیں جے مرنا،
آنا تے میرے کول ہی جے نا 1000 سال ہوئے تے پاویں 10,000 سال ہوئے آنا تے پہنچو کہ میرے کول جے تے میں توانو زندگی دے ایک ایک سادہ تواڈے کولوں حساب و کتاب لینا اللہ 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 ذوالجلال فرماندے نے دنیا دی ہرس تے دنیا دے لالچ وچ پہ کے دنیا دے تمے وچ پہ کے کتے اپنے اللہ نو بھولنا جایا جے اور اے نا دو بھائیاں دا اللہ نے بطور مثال بعض نے کیا ہے کہ بطور مثال ہے اور بعض نے کیا ہے کہ ایک باپ دے 2 بیٹے سن تے رب العالمین نے انہاں دوواں نو آزمایا دعا کریا کرو اللہ اپنے امتحاناں تو سانو بچا کے رکھے بعض لوگ ایڈے نڈر اور ایڈے بے خوف ہو جاندے نے وہاں نے مال دن بدن آن ڈے ہے کاروبار ودی جاندہ ہے اور اے تسی اندازہ کر لو اللہ ماشاءاللہ نصیبہ والے بھی ہوندے نے جویں جویں پیسہ دولت مال ودہ جاندہ ہے اللہ نالو رابطہ کٹدا جاندہ ہے اللہ ہے کہ کوئی بڑا خوش نصیب ہوئے تے ایمان دی دولت دل وچ موجود ہوئے دنیا دا مال بھی بہت بڑا امتحان اور بہت بڑی آزمائش ہے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے 2 بھراواں دا آندے نے ایک باپ دے 2 بیٹے سن انہاں دا ذکر قرآن نے کیتا ہے یا بطور مثال بیان کیتا ہے اللہ ذوالجلال فرماندے نے وَاضْرِبْ لَهُمْ مَثَلَ الرَّجُلَيْنِ جَعَلْنَا لِأَحَدِهِمَا جَنَّتَيْنِ مِنْ أَعْنَابٍ وَحَفَفْنَاهُمَا بِنَخْلٍ وَجَعَلْنَا بَيْنَهُمَا زَرْعًا كِلْتَا الْجَنَّتَيْنِ آتَتْ أُكُلَهَا وَلَمْ تَظْلِم مِّنْهُ شَيْئًا وَفَجَّرْنَا خِلَالَهُمَا نَهْرًا نے باپ فوت ہو گیا تے 2 بھراواں دے حصے چ نا 4-4 ہزار دینار بطور وراثت آیا تے سوچ سارے دی ایک جیسی نہیں ہوندی نیکی دی توفیق قسمت والیاں نو اللہ تعالی فرماندے نے 4-4 ہزار بڑی مالیت ہے 4,000 دینار باپ دی وراثت چو ایک پتر دے حصے چ آیا تے ہن سوچ دوواں دی وکھری وکھری علیحدہ علیحدہ ایک نے نا 1,000 دینار دی زمین خرید لے اپنا مستقبل محفوظ بنان واسطے زمین خرید لے تے دوجا ذرا وہ قسمت چنگی مقدر چنگا نصیبہ چنگا دوسرے نے 1,000 دینار اللہ دے راج خرچ کر دے یا اللہ انہیں دنیا دی زمین خریدی ہے تے سونیا میں اس 1,000 دینار دی تیرے کولوں جنت وچ زمین خرید رہا ہوں اور پتا جے نا رب دا وعدہ ہے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدنا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن
بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم۔ اللہ ذل جلال فرماندے نے اساں مومناں نال سودا کر لیا۔ سودا کادا؟ انہاں دیاں جاناں تے انہاں دے مال لے کے بدلے چ جنت عطا فرما دیتا ہے۔ 1000 دینار یا اللہ نے دنیا دی زمین خریدی ہے تے مالکا میں 1000 دینار دی جنت دی زمین تیرے کولوں خرید رہے ہیں۔ تے ایک گل ذہن چ رکھو، اللہ فرماندے نے میرا بندہ جویں دا میرے تے گمان رکھ دا نا میں اوویں دا ہی بن جانا۔ میرے کولوں چنگی امید رکھ دا، رحمت دی امید رکھ دا، پیار دی محبت دی امید رکھ دا تے میں او دے واسطے رحمت دے دروازے کھول ہی دینا۔ او دے کولو اچھی امید ہی رکھنی چاہی دیئے۔ اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں کہ میں مومنہ نال جان تے مال دے بدلے جنت دا سودا کر لیا۔ اے کہنے لگا یا اللہ 1000 دینار دے بدلے اے میں تیرے راہ چ صدقہ کر رہا تے عرشاں والیا اے دے بدلے مینوں زمین جنت دی عطا فرما دے۔ دوجے نے دوسرا 1000 اس زمین تے اپنا مکان بنا لیا، کوٹھی بنا لی تے اینوں پتہ لگا تے اینے دوجا 1000 ماڑیاں چ ونڈ دیتا تے نال رب کولوں دعا کیتی اللہ انہیں دنیا دا مکان بنا لیا تے میں اس 1000 دا تیرے جنت چ مکان بنانا چاہنا ہوں۔ انہیں تیسرا 1000 خرچ کر کے شادی کر لئی، انہیں تیسرا 1000 خرچ کر کے تے آندہ عرشاں والیا انہیں دنیا تے شادی کر لئیے تے میں تیسرے 1000 دے بدلے تیرے کولو جنت دیاں حوراں دا سوال کرنا۔ انہیں چوتھا 1000 خرچ کر کے کوئی نوکر کوئی خادم کوئی ملازم خرید لے، انہیں چوتھا 1000 بھی خرچ کر کے اللہ ذوالجلال دے سامنے دعا کیتی، عرض کیتی، التجا کیتی، عرشاں والے ربا میں اے دے بدلے تیرے کولو جنت دے خادماں دا سوال کرنا وا اور مرضیاں رب العالمین دیا نے۔ میں پہلا عرض کیتا ہے اللہ کو جویں دا زن رکھیے اللہ اونج دا ہی اپنے بندے واسطے ہو جاندے نے۔ رب العالمین نے ایتھے قرآن پاک دے اندر ذکر فرمایا وَاضْرِبْ لَهُم مَّثَلَ الرَّجُلَيْنِ جَعَلْنَا لِأَحَدِهِمَا جَنَّتَيْنِ مِنْ أَعْنَابٍ وَحَفَفْنَاهُمَا بِنَخْلٍ وَجَعَلْنَا بَيْنَهُمَا زَرْعًا۔ ہن اللہ ذوالجلال دیاں مرضیاں حالات زندگی چ بندے دے چنگے مندے ہوندے ہی رہندے نے۔ ہن سارا مال اللہ دے راہ چ خرچ کر کے تے کدی رب پیسہ تے دولت دے کے امتحان کردا ہے تے کدی واپس لے کے امتحان کردا ہے۔ پریشانی آ گئی، تکلیف آ گئی، اینج نہ راہ چ جا کے بہ گیا کہ آخر میرا بھرا ہے تے بڑا او دے کول پیسہ ہے تے بڑے نوکر تے بڑے خادم تے بڑے ملازم نے تے چلو او دے کولوں کو تھوڑا باتا قرضہ لے کے میں زندگی دا پہیا چلاواں گا۔ رستے چ بیٹھا ہے او ادھروں نکلیا بڑا ٹور بڑی ٹھاٹ بڑی بھاٹ نوکر خادم ملازم پرا کھڑا ہو گیا ویکھ کے کہنے لگو تو کدھر؟ انہیں یار میں سوچیا بھی چلو مینوں کو تھوڑا باتا قرض ہی دے دے۔ انہیں ہور صدقہ کر، بڑا تینوں چاہ چڑھیا سی صدقہ کرن دا۔ پہلی گل تے اے وے
آ ویخ میری دولت تے میرا مال تے کاروبار تے نوکر تے خادم تے ملازم. پہلی گل تے اے وے جیڑی قیامت تے آخرت دیاں گلاں تو کرنا خواب ہے, کوئی حقیقت نہیں. ایک گل تے دوسری گل, اگر اے حقیقت بھی ہوئی تے جنہ میرے کول مال ایتھے وے قیامت نو بھی انجی میرے کول ہوئے گا. جی میں ایتھے میرے کول دنیا دا مال انجی قیامت دے دن بھی میرے کول مال ہوئے گا. اللہ اللہ, بلکہ ایک موقع تے نا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم, نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ایک بڑا بڑا دشمن ہے, آس بن وائل دا نام ہے. اور نبی علیہ السلام دے ایک صحابی نے حضرت خباب بن ارت رضی اللہ تعالی عنہ اے لوہارا کام کردے سن, تلوارہ بنا دے سن, تیر بنا دے سن. اے آس بن وائل نے نا حضرت خباب کولو تلوار بنوائی تے مرضی رب دی انہاں دناں چی اللہ نے توفیق دیتی تے حضرت خباب مسلمان ہو گیا. ہن کاروبار تے کاروبار ہی ہے, جیڑا لینا ہے جیڑا دینا ہے, مذہب کوئی ہوئے, مسلک کوئی ہوئے, برادری کوئی ہوئے, کاروبار دنیا دے چل دے نے. حضرت خباب رضی اللہ تعالی عنہ گئے آس بن وائل کو جا کے فرمان لگے, یار گل سن, تو میرے کول تلوار بنوائی سی تے مینوں دے پیسے دے چھڑ. کہنے لگا دے دیاں گا لیکن شرط ہے کہ محمد دا کلمہ چھڑ دے صلی اللہ علیہ وسلم. کروڑوں بار صلی اللہ علیہ وسلم. اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑا رحمتہ نازل فرمانا, تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا. کہن لگا او دا کلمہ چھڑ دے تے پیسے مل جان گے. فرمان لگے جان جا سکدی ہے, ایمان جا سکدا نہیں. اگلی گل فرمان لگے گل سن, تو آنا انہاں دا کلمہ چھڑ دے, تو مر جائے تے قیامت آ جائے. کی مطلب؟ تو مر سکنا ہے, قیامت آ سکدی ہے, پر میں مصطفیٰ دا کلمہ چھڑ سکدا اے جے ایمان. اللہ سانو بھی انج دا ایمان نصیب فرما دے. وہ کہنے لگا گل سن, اول تے آگ تواڈے محمد نے صلی اللہ علیہ وسلم آ جڑے کسے کہانیاں بنائے نے, مر جانا ہے تے قبر جانا ہے تے دوبارہ اٹھنا ہے تے قیامت آنی, کوئی شے نہیں. استغفر اللہ. اور اگر ایسا ہویا بھی تے آج بھی اسی مالدار ہاں تے قیامت نو بھی اسا ہی مالدار اٹھنا ہے. ایتھے رب العالمین نے نا ہن اعلان فرمایا, اللہ ذوالجلال فرماندے نے افرأیت الذی کفر بآیاتنا وقال لأوتین مالا وولدا اطلع الغیب ام اتخذ عند الرحمن عہدا کلا سنکتب ما یقول ونمد له من العذاب مدا. اللہ فرماندے نے کیا اینو خبر ہو گئی ہے, اینو کنے دس دیتا ہے کہ انہاں نے اٹھنا تے مالداری اٹھایا جانا ہے. اطلع الغیب ام اتخذ عند الرحمن عہدا, یعنی اے تے انہاں دیاں زبانی کلامی گلاں نے پتا تے اودن لگنا جدو رب دے دربار وچ پیش ہونا, اودن پتا لگنا جدوں اللہ دے دربار وچ پیش ہونا. میرے بھائی میرے برادر تے رب العالمین نے ہن انہاں دا ذکر فرما. او بھی کی آندا سی, او بھی آندا اول تے قیامت آنی کوئی نہیں, تے جے آ بھی گئی تے اساں ایماندار اٹھنا قیامت نو. اللہ اللہ ہن
بڑی ہکارت نال تے بڑے تکبر تے بڑے فخر نال بھرا نو باہوں پھڑیا، آ تینوں وکھاواں جو موج بہاراں میریاں بنیاں نے، تینوں صدقہ کرن تو ویل نہیں لبدا، جو کچھ ہے سی جمع پونجی اسے پیو دا پتر ہی ہے نا تو بھی، تے جیڑا کچھ ہے سی وہ سارا لٹا بیٹھا، آ تینوں میں وکھاواں۔ کاموں کی والیو آکڑ میرے رب نو وارا کھاندی، جیم جدوں سے ماں دے پیٹ اندر، کدی کلا بہ کے سوچتے صحیح، جیم جدوں سے ماں دے پیٹ اندر، دس خاں کون سی رزق عطان والا، آج جو ہوئے جوان تے آخنا، آج جو ہوئے جوان تے آخنا، میں وہاں بڑا بہادر کمان والا، نہ کر مان رحمان تھی رہ ڈردا، نہ کر مان رحمان تھی رہ ڈردا، مت آ جائی وقت منگ کھان والا، اللہ دے کہر تے رب دے غصے تو ڈردا رہا کر۔ اللہ ذوالجلال فرماندے نے وَاضْرِبْ لَهُم مَّثَلَ الرَّجُلَيْنِ، اونا دوواں دا قصہ اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر بیان فرمایا، وَدَخَلَ جَنَّتَهُ وَهُوَ ظَالِمٌ لِّنَفْسِهِ قَالَ مَا أَظُنُّ أَن تَبِيدَ هَٰذِهِ أَبَدًا وَمَا أَظُنُّ السَّاعَةَ قَائِمَةً وَلَئِن رُّدِدتُّ إِلَىٰ رَبِّي لَأَجِدَنَّ خَيْرًا مِّنْهَا مُنْقَلَبًا۔ جدے دل چ ایمان دی رمق ہوئے نا، ایمان دی دولت ہوئے، وہ آپ بھی ڈردا ہے تے دوجے نو بھی ڈراندا ہے۔ اوہ کملیا، اوہ ظالمہ، اوہ بے نصیبہ، اے بڑے بول نہ بول، میرا دنیا دی دولت تے مال ہی لئی پھرنا ہے، اور تو انہوں پتا ہے دنیا دی دولت تے مال نے گھران دے گھر تباہ کر چھڑے۔ ایسے واقعات موجود نے ساڈے معاشرے چ، پیو دی چار پائی میت جنازہ اجے گھر چ پیا تے پتر لڑن ڈے نے فلانا کارخانہ میرا جے، ابے نے آکھیا کہ نہیں آکھیا ہو قیامت نو پتہ لگے، یا ابے ہوری مینوں وصیت کر گئے نے، ابا آندا سی اے کارخانہ تیرا ہے بھائی، فلانی فیکٹری تیری ہے، میرا ابا کہہ گیا فلانا پلاٹ تیرا ہے، تیرا ابا کہہ بھی گیا تے تد بھی او تیرے باپ دی وراثت ہے۔ عقل دا تقاضا اے وے، تقوی دا تقاضا اے وے کہ انہوں پہنا پراواں دے اندر بطور وراثت تقسیم کیتا جائے۔ ایتھوں لڑائیاں ایک ایک گٹھ تو ایک ایک مرلے تو دنیا دی ہوس نے اینی اکھاں تے پٹی بن دیتی ہے۔ پچھلے دنوں ایک واقعہ بہت زیادہ میڈیا تے چلدا رہا ہے، دو سکے پرا تے دو مرلیاں تو لڑ پے، کنیاں تو دو چار مربے نہیں، دو چار کلے بھی نہیں، دو مرلیاں تو دو میں سکے پرا لڑ پے تے ایک دوجے نو قتل کر دیتا ہے۔ پیو بے نصیب بیچارہ جیوندا سی، کیسا ہوئے گا؟ اے بھی باپ کہ جنہیں دو پتران دیاں میتاں سامنے ویکھیاں تے لڑے کا دے تو نے دو مرلیاں تو، وہ آندہ میرا حق ہے، وہ آندہ میرا حق ہے۔ ہاں باپ نے دوواں پتران چو ایک مرلے چ ایک دی قبر بنا دیتی تے دوجے مرلے چ دوجے دی قبر بنا لے بھئی تسی لڑ دے سو اے مرلہ تیرا تے اے مرلہ تیرا، اے دنیا
اے دنیا نہیں بندی بندے دی، اے دنیا نہیں بندی بندے دی، اے بندہ اے جانی دنیا دا، گھر لوگ بنائی پھر دینے، اے تے اڈا اے فانی دنیا دا، کل وارث ایک وراثت دے، کل وارث ایک وراثت دے، آپس وچ لڑ دے ویکھے میں، گل پگو ہتھی ایک دوجے نو تونوں پھڑ دے ویکھے میں، تے لڑائی کا دی ہے، جھگڑا کا دا ہے، ایک آندہ ہے ٹوئے ٹبے سب تیرے نے، آٹوئے ٹبے سب تیرے نے، او پدر ترتی میری آ، ایک کہندہ ترتی میری آ، دوجا کہندہ ترتی میری آ، اور ترتی نے پکارا ولی ہوویں، ترتی نے پکارا ولی ہوویں، اے تے دوویں وچ ہنیرے نے، میں اے دی ہانا او دی ہاں، اے تے دوویں بندے میرے نے، بس اے ہی گل ہے تے اینی گل ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے مثال دے کے قرآن پاک دے اندر سمجھایا، وَدَخَلَ جَنَّتَهُ وَهُوَ ظَالِمٌ لِنَفْسِهِ، باغے بھرا نو باہوں پھڑیا، آ بھئی ساڈا ٹھاٹھ باڑ تے ساڈا ٹور تے ساڈیاں رونقاں تے ساڈے نوکر تے ساڈے ملازم، ویکھ ذرا تینوں عقل آئے، تینوں سمجھ آئے، تو سارا کچھ ایتھے لٹا لٹو چھڑیا مولویاں نو ہی، باہوں پھڑیا باغ چ لے گئے، انگوراں دے باغ کھجوراں دے باغ، تے قرآن کی آندا ہے دوسرا پرا او دیاں گلاں سن کے خوف زدہ ہو گیا، ڈر گیا، تے آندا کی ہے قال لہو صاحبہ وہو یحاورہ اکفرت بالذی خلقک من تراب ثم من نطفۃ ثم سواک رجلا لیکنہ واللہ ربی ولا اشرک بربی احدا۔ اور میرے بھائی جان وڈا بول نہ بولو، زبان تو انج دے کلمے ادا نہ کرو، ایڈے کفریہ کلمے، ایڈے تکبر تے فخر پرے کلمے میرے رب نو منظور نہیں، اللہ نو وارا نہیں کھاندے۔ سونےو بڑا بول نہ بولیا کرو، پتہ نہیں زندگی اندر کیڑے موقع تے اے بڑے بول سامنے آ جان تے بندہ تباہی تے بربادی دا سبب بن جائے۔ اے میرے بھائی جان ایڈے بڑے بول نہ بولو، اللہ ذوالجلال والاکرام نے تینوں پیدا فرمایا، الذی خلقک من تراب، اللہ نے مٹی تو پیدا ہوئے، اوقات تے ویکھ اپنی، بہتیا وڈیا آکڑ خاواں تے بہتیا وڈیا لیڈراں تے سرداراں تے پھنے خاں بنیا پھرنا تے رب دے سامنے انج دے الفاظ آنا تے اپنی کرتوت ویخت رب نے تینوں پیدا کتھوں کیتا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے خلقک من تراب،
تینوں مٹی تو پیدا فرمایا، ثم من نطفۃ، پھر اللہ نے تینوں پانی دا ایک نطفہ بنایا، ایک پانی دا قطرہ، ثم سواک رجلا، اپنی اوقات ویکھ تے اپنی حیثیت ویکھ تے وڈے بول بولنے چاہیے، من لیا تیرے باغ تے تو مالک تے کھجوراں تے انگوراں، ہون وہی ہوتا ہے جو منظور خدا، وڈے بول نہیں میرے رب نو وارا کھاندے، راتوں رات ہنیری چلی تے ہر شے تباہ کر دیتی ہے، راتوں رات اندھیری چلی ہے تے اللہ ذوالجلال نے ہر شے برباد کر دیتی ہے، ہن ویندا ہے تے ہن پریشانی دا عالم ہے، تے او سیانے آندے نا اب پچھتائے کیا ہو جب چڑیاں چگ گئی کھیت، ہن پچھتان دا فائدہ کی ہے، ہن گھبران دا فائدہ کی ہے، میرے بھائی میرے برادر، اللہ ذوالجلال والاکرام دی ذات گرامی نے اے مثال دے کے نا اپنے بندیاں نو سمجھایا، دنیا دی ہرس تو بچیا دے، دنیا دی حوث تو بچیا دے، دنیا دے مال دی محبت تو بچیا دے، دنیا دیاں دولتاں دے پیار تو بچیا دے، محبت پانی ہے تے دولتاں دین والے رب نال پارو، جے پیار پانا ہے تے اس ذات نال پیار پالو جس مالک نے سارا کچھ عطا فرمایا، تے جے او راضی ہو جائے نا، اے جے ایک نقطہ سمجھن والا او راضی ہو جائے تے پھر مال تے کاروبار تے دولتاں والے تو اگے ہوئیں گا تے اے تیرے پیچھے پیچھے ہوں، او دا بن کے ویخ، اگر تو او دا بن جائے تے پھر تو اگے ہوئیں گا، دولتاں والے، پیسیاں والے، کاروبار والے، فیکٹریاں والے، کارخانے او تیرے پیچھے پیچھے پھر دے ہوں گے، اور اگر تیرے دل اندر دنیا دی دولت دا طمع تے لالچ تے ہوس تے ہرس پیدا ہو گئی تے پھر او اگے اگے ہو